اچیاں ذات صفات نے اچیاں ذات صفات نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے اچیاں ذات صفات نے اچیاں ذات صفات نے آقا آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے اچیاں ذات صفات نے اچیاں ذات صفات نے آقا آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے پنج تن دیئے کرم نوازی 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 ساڈیاں کی اوقات نے ساڈیاں کی اوقات نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے اچیاں ذات صفات نے اچیاں ذات صفات نے چوئی صاحب تواڈے لئی بھی یہ شعر ہے پنج تن دیئے کرم نوازی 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 ساڈیاں کی اوقات نے ساڈیاں کی اوقات نے کسے دیاں کی اوقات نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے اچیاں ذات صفات نے آقا آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے اور میں بابا جی سرکار تشریف فرمان ہے میرے مرشد یہ نہیں کہ میں اس تو کہہ رہا ہوں میرے مرشد نے میں گل جو وکھی وہ کہہ رہا ہوں او دیاں گلاں او دیاں باتاں جڑی میں تانوں کہہ رہا سی گل بابا جی دے تشریف لے جان ایتھے آن تو بعد او دیاں گلاں او دیاں باتاں میریاں سوم صلاتاں نے
میری سوم سزا دے میری سوم سزا دے میری سوم سزا دے میری سوم سزا دے آپ دیا کیا بات نے آپ دیا کیا بات نے اونچیاں ذات صفات نے اونچیاں ذات صفات نے آپ دیا کیا بات نے آپ دیا کیا بات نے او دے دردی شان کی دساں او دے دردی شان کی دساں او دے دردی شان کی دساں نور دیا برسات دے نور دیا برسات دے آپ دیا کیا بات نے دن تو چٹیاں رات نے دن تو چٹیاں رات نے دن تو چٹیاں رات بابا جی نے فرمایا کہ انہوں تھوڑا انج پڑھ کے بھیگ آپ دیاں کیا باتاں نے ساڈیاں کی اوقاتاں نے ساڈیاں کی اوقاتاں نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے ساڈیاں کی اوقاتاں نے ساڈیاں کی اوقاتاں نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے ساڈیاں کی اوقاتاں نے ساڈیاں کی اوقاتاں نے ساڈیاں کی اوقاتاں نے سب خوشیاں نے اودا صدقہ سب خوشیاں نے آپ دا صدقہ سب خوشیاں نے آپ دا صدقہ عیداں یا شب راتاں نے عیداں یا شب راتاں نے آقا آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے آپ دیاں کیا باتاں نے